أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وآله وسلم قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبد القادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ. لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک. اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں چ دعایا آپ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ نا کہ اللہ سنیا سچ کہن سچ سنن سچ تے عمل کرنا اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت چ رہن انہاں دی خدمت کرنا انہاں نال پیار کرنا انہاں کو روحانی تعلیم و تربیت حاصل کرنا انہاں کو توحیدی نوری انعکاسی فیض حاصل کرنا انہاں کو توحیدی نور نسبت حاصل کرن دی توفیق عطا فرمائے. ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائے. ساڑے دلوں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے. مرد دم کلمہ طیب نصیب فرمائے. قبر حشر دی ذلت و رسوائی تو بچائیں. خاتمہ بالایمان فرمائے. قرآن اسلام و غلبہ عطا فرمائے. کافرہ منافقہ دجالیاں اسلام دشمن قوتاں گمراہ جہنمی فرقے فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی بابیاں دے غلیظ منصوبے ناکام فرمائیں دے شر تو بچائیں. صحیح القیدہ با عمل زندہ دل مردہ نفس متقی سرفروش بت شکن اخلاص و رضا دے پیکر بدعتاں رخصاں تعویلاں شیطانی رسم و رواجاں دے دشمن سچے علماء مشاہد دے سچے علماء مشاہد دے نقش قدم چلنے دی توفیق عطا فرمائے. غزوہ ہند سے سب کچھ قربان کرنا اور عمل ہونے دے شریک ہونے دی توفیق عطا فرمائے. بلا امتیاز رنگ و نسل مذہب ملے دکھ انسانیت دا بے غرض پلا کرنے والے نواز سانیہ پیدا کرنے والا بندہ بنا ساڑی روح نو کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شان ہوش دائمی حاضری نصیب فرمائے. اسم اعظم اللہ جل شان اور اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر و تصور دی محویت دے ذریعے قلباً تابت اپنی سونی پاک ذات ڈوبا رہنا بندہ بنائے. دوام قلبی ذکر و حضور نماز عشق فنا فی ذکر سلطان الاذکار فنا فی توحید غرق فی توحید فنا فی اللہ بقا باللہ قلبی حق الیقین
سارے اللہ سارے فی اللہ سارے من اللہ حقیقت صلوات عشق مصطفیٰ اپنے قرب و ولایت فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم عشق مولا اور اپنے دائمی دیدار دے دی نعمت عظمہ دولت کبریٰ دا کمال عطا فرما۔ قابل صد احترام موضوع سامعین، اج درس صفو دا موضوع درود پاک دیاں برکتاں فضیلتاں فائدے اور شاناں نے۔ قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا ہے، یہ آیت پاک سری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہے۔ اس آیت پاک دے اندر اللہ سونے ارشاد فرمایا کہ کوئی شک نہیں اللہ جل شان ہو فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے ہیں۔ ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ خوب درود و سلام بھیجدے رہا کرو۔ اس آیت پاک اللہ سونے نے اپنے اور اپنے فرشتیاں دے عمل دے بارے دسیا اور پھر اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے سچے عاشقاں نوں بلا کے دعوت دتی ہے کہ آؤ میں لا شریک ذات ہاں تے میرے نال شریک ہو جاؤ درود پاک پڑھ کے، اور تانوں پھر انعام مزید یہ ہے کہ وسلم و تسلیم اور خوب سلام بھی بھیجدے رہا کرو۔ ہم چونکہ عظیم و شان خاص وظیفہ ہے، اس واسطے اللہ سنے خاصاں نوں بلا کے انہیں بدتی ہے۔ اس آیت پاک دے اندر یہ سلون دا سیگا جڑا ہمیشگی دی دلالت کردا ہے، صلوات دا ذکر جڑا یہ صلوات دے معنی ہے دعا کرنا۔ جدے دی نسبت اللہ سونے طرف ہوئی گی اس تو مراد انواری رحمت برسونا، جدے دی نسبت فرشتیاں مومنہ مسلمانوں طرف ہوئی گی اس تو مراد ہے دعا رحمت کرنا۔ تے اللہ سونے نے تمام انسانیت دسیا انہاں کہہ کے کہ اس گل دا کل بھی غیر مزلزل ہر شک تو پاک کل بھی حق یقین حاصل کرو، اس گل نوں دل دی گہرائیاں تو مان لو کہ میں ہر ویلے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تے انواری رحمت برسوندا رہنا، اور میرے فرشتے میری بارگاہ چ دعائے رحمت کردے رہندے کہ اللہ سنیا ہمیشہ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے تعبد انوار رحمت برسوندا رہے۔ پھر اللہ سونے نے یا ایھا اللہ زینہ کہہ کے اپنے عاشقاں نوں بلایا۔ قرآن حکیم دسیا کہ ایمان والے کہڑے نے، سورہ بقرہ دی 165ویں آیت پاک چ سنے رب نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے او نے جڑے رب سونے نا جنونی عشق کردے نے، بڑی والہانگی و رفتگی نا، فنا فی توحید غرق فی توحید ہو گیا، قلب ذات مولا چ ڈب گیا۔ اس لئی کہ اللہ سونے دی صفت نور عشق دا چھٹا انہاں تے پیا ہوندا، تے اللہ سونے دی ذات و صفات دی کوئی حد نہیں تے نور دا چھٹا پڑنا پھر انہاں دے عشق دی بھی کوئی حد نہیں، اس لئی کہ انہاں تے عشق نور الہی دا چھٹا پیا ہوندا، جہدے بارے حضور میاں محمد بج کڑی شریف والے فرماندے نے جے قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا، عشق کرم دا ازلی قطرہ تیماں دے وس نہ ہے تے ہک نہ روندے عمر گزاری ہک نہ دے وچ رہیں۔ اس واسطے اللہ سونے نے اپنے عاشقاں نوں بلایا، کافراں نوں، مشرکاں نوں، بت پرستاں نوں، منافقاں نوں، مردہ دلاں نوں، بے حضوراں نوں، غافلاں نوں،
ਹਰਾਮੀਆਂ ਨੂੰ, ਹਰਾਮਖੋਰਾਂ ਨੂੰ, ਹਰਾਮੀਆਂ ਦੇ ਬੇਲੀਆਂ ਨੂੰ, ਮਰਦੂਦਾਂ ਨੂੰ, ਝੂਠਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ, ਸੱਚਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਕਿਉਂਕਿ ਨਿਮਤ ਸੱਚਿਆਂ ਦੇ ਵਾਸਤੇ ਔਰ ਸੱਚੇ ਹੀ ਇਹਨੂੰ ਕਬੂਲਦੇ ਆ। ਨਹੀਂ ਤੇ ਇਰਦ ਗਿਰਦ ਨਿਗਾਹ ਦੌੜਾ ਕੇ ਦੇਖ ਲਓ, ਜਿੰਨੇ ਵੀ ਹਰਾਮੀ ਨੇ, ਹਰਾਮਖੋਰ ਨੇ, ਹਰਾਮੀਆਂ ਸੋਚ ਵਿੱਚ ਬਹਿਣ ਵਾਲੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਤੋਂ ਗਾਫਲ ਹੈ, ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਦੋਂ ਵੀ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੀ ਤੌਫੀਕ ਨਹੀਂ ਮਿਲਦੀ। क्योंकि अल्लाह की तौफीक तो बगैर कोई भी नेक अमल इंसान नहीं कर सकता। खुद कुरान करीम से रब ने फरमाया वमा तौफीक इल्ला बिल्लाह, नहीं तौफीक मगर अल्लाह की तरफों। इस वास्ते सुने रब ने अपने और अपने हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सच्चे आशिकां नूं बुलाया कि आओ मेरे नाल दरूद पाक मेरे हबीब ते भेज के मेरे नाल शरीक हो जाओ। कुरान हकीम दी सूरह अल इमरान दे 31वें पाक सुने रब ने फरमाया कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्ताबिऊनी युहब्बुकुमुल्लाह हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसीं अपनी सोहनी प्यारी जुबान च गल कह दिओ, ये गल फरमा दिओ तुसीं कि मुसलमानों अगर तुसी अल्लाह नाल मुहब्बत करदे हो, तुहानूं ईमान दी नेमत मिल गई है। रूह ईमान इश्क मौला शद्दत दा सीगा, यानी ऐसा इश्क जिन्होंने दुनिया का कोई पैमाना ना नाप सकदा, ना तराजू तोल सकदा। कि अगर तुहानूं इश्क मौला दी नेमत उज़मा दौलत कुबरा हासिल हो गई है तो मेरी इत्तबा करो ताकि तुहाडा इश्क अल्लाह दी बारगाह च कबूल हो जाए, तुहानूं ईमान हकीकी दा कमाल दीदार मौला दी नेमत हासिल हो जाए, ताकि तुहाडे दिल इस काबिल हो जाना अल्लाह दा दीदार करने वास्ते काबिल हो जान। क्योंकि अल्लाह दा सुनन दा दीदार दिल दीआं अखां नाल हुंदा, ज़ाहिरी अखां नाल नहीं। ज़ाहिरी अखां दा दीदार दुनिया दे विच सिर्फ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं हुंदा सी। ते ज़ाहिरी अखां नाल हशर नूं सब नूं ज़ियारत होएगी अल्लाह सोहणे दी। ज़ाहिरी दीदार मूसा अलैहिस्सलाम भी मंगिया सी, जदों हवारियां ने आप नूं तंग कीता सी, अल्लाह सोहणे नूं देखना है ते आप कबीले दे बड़े बड़े सरदारां नूं लैके अल्लाह दी बारगाह च कोई तौर ते हाज़र होए से और अर्ज़ कीती रब्बे अरब ने, अल्लाह सोहणे अपना आप दिखा, अपना दीदार करा। रब सोहणे फरमाया लन तरानी या मूसा तू नहीं मैं देख सकदा। जदों ने बार बार इसरार किया सोहणे रब ने फरमाया और पहाड़ अल्लों देखो। जदों ने पहाड़ अल्लों देखा तो अल्लाह सोहणे ज़ाती तजल्ली फरमाई, पहाड़ रेजा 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 हो गया। मूसा अलैहिस्सलाम बेहोश हो गया, आपके नाल हवारी जिहड़े मर गए, फिर आपकी दुआ ना जिंदा हो सके। बाहर दिल दी अखां नाल सोहणे रब दा दीदार हुंदा। कलंदरे लाहौरी डॉक्टर मोहम्मद इकबाल रहमतुल्लाह अलैह फरमांदे आ अजब नहीं खुदा तक तेरी रसाई हो, तेरी निगाह से पोशीदा आदमी का मुकाम, परे है चरखे नीली फाम से मंजिल तेरी, सितारे जिसी करदे राहों वो कारवां तू है। दीद का जो शौक तो आंखों को बंद करे देखना यही कि ना देखा करे कोई, दिल बीना भी कर खुदा से तलब, आंख का नूर दिल का नूर नहीं। बहल अल्लाह सोहणे आख्या कि सुनिया इन्हां नूं बुलाओ जिहड़े मेरे नाल इश्क करदे आ, ताकि इन्हां ईमान हकीकत दा कमाल हो हासिल हो जाए। और जदों आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसे वास्ते फरमाया मेरी इत्तबा करो, मेरी पैरवी करो, मेरे नक्शे कदम ते चलो, मेरी मुताबिक करो, दीन च पूरे पूरे दाखिल हो जाओ। क्योंकि दीन इस्लाम सर दा सारा आपदी ज़ात पाक है और आपदी मुहब्बत ही ईमान है सल्लल्लाहु अलैहि वसल्लम। कि जब तुम मेरी तबाह करोगे फिर तो अल्लाह सुना इनामत देगा, थोड़े माल कबूल करेगा और यह बिल्कुल फिर अल्लाह सुना थोड़े ना इश्क करेगा। पहले तुम अल्लाह ना इश्क कर दो, अल्लाह सुना थोड़े ना इश्क करेगा। बकौले शायर इश्क कर दोनों तरफ हो तो मज़ा देता, दो तरफ इश्क की गल ही कुछ हो रहा है। नेमत जिन्होंने हासिल हो पता
تے درود پاک دنیا دا عظیم و شان وہ ورد وظیفہ دعا عبادت اکثر اعظم نسخہ کیمیا خزانہ آب حیات اسم اعظم ہے جو دنیا جہان دے مسائل دا حل ہے، دنیا جہان دے دکھاں دا علاج ہے، دنیا جہان دے ظاہری باطنی انفرادی اجتماعی مسئلے دا حل ہے، اور یہ واحد وظیفہ ہے جڑا اللہ سبحانہ دی بارگاہ وچ قبول ہے، جہدی قبولیت کسی بھی طرح دا کوئی شک نہیں۔ تے درود پاک اللہ سن دے ہاں وہی قبول ہوندا جے آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر ہوئے۔ درود پاک پڑھن واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں، تے جڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لوے یا سنے ہوتے کری درود پاک پڑھنا واجب ہے۔ تے درود پاک دیاں بے شمار فضیلتاں برکتاں احادیث مبارکہ دے اندر آئیاں جنہاں دا مختصر خلاصہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے کہ جنہیں میں تیکر ہی درود پاک پڑھیا اللہ سونا وہ 10 درجے بلند کردہ، وہ 10 رحمتاں دا نزول کردہ، وہ نامہ مال چو 10 گناہ مٹا کے 10 نیکیاں لکھدہ، تے کثرت نال درود السلام پڑھن والے نوں یہ درود السلام جڑا حشر نوں پل صراط تو پل کے چمکن تو پہلا گزار دے گا، حوض کوثر تے لجا کے جا پہ کوثر پلوائے گا، حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی صحبت پہنچا کے آپ دی زیارت کرائے گا، آپ دی دستبوسی قدم بوسی دی ساتھ نصیب ہوئے گی، آپ دی شفاعت نصیب ہوئے گی۔ جنہیں حضور سلطان بہت فرمان دے کہ نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، حشر دے دن جس دن نفسی دا عالم ہوئے گا، ہر کوئی ایک دوسرے بیدار ہوگا، آپ اپنی پئی ہوئے گے، لیکن درود السلام پڑھنے والے ہنسدے ہونے گے تے باقی روندے ہونے گے، تے سب دی شفاعت آپ ہی فرماؤ گے۔ تے درود السلام انسان دے گناہاں دا کفارہ، درود السلام پڑھنے والے دا درود السلام اللہ دی بارگاہ چ اپنے پڑھنے والے دی بخشش منگدا ہے۔ درود السلام پڑھنے والے دے متھے تے لکھ دتا جائے گا حشر نوں کہ شخص نفاق تو بری ہے، انہوں وہ دے نامہ اعمال نوں تولیا جائے گا، تے لب پر کے وہ نامہ اعمال چ درود السلام دی نیکیاں پائیاں جان گیا تو پلہ پاری ہو جائے گا، تے انہوں دوزخ تو چھٹکارے اور جنت داخلے دا پروانہ لکھ کے عطا کیتا جائے گا، تے اوتے شفاعت جڑی واجب ہو جائے گی۔ درود السلام وہ دے گناہاں نوں جلا دے گا، وہ دل نوں پاک صاف کر دے گا، روح کو وہ پرواز پیدا کر دے گا۔ درود السلام غلام آزاد کرن تو بھی افضل وظیفہ ہے، تمام نفلی عبادات تو بھی افضل ترین وظیفہ ہے اور اللہ سبحانہ کا پسندیدہ وظیفہ ہے، تے درود السلام پڑھن والے نوں اللہ رسول دا قرب خاص نصیب ہوندا ہے۔ درود السلام پڑھنے والے دے فرشتے جڑے آ حفاظت کرتے رہندے نے، درود السلام دیاں محفلاں نعتاں دیاں محفلاں نو فرشتے آگے گھیر لیندے آ، فرشتے اہل محفل نال رل کے درود السلام پڑھدے نے، تے جدوں محفل فارغ ہوندی ہے تو بخشے ہوئے اٹھ کے جاندے نے گھراں نوں۔ سچے عاشقاں دا درود آپ صلی اللہ علیہ وسلم خود براہ راست سنتے رہے، آمہ دا درود فرشتے لے کے جاندے نے، اس لیے کہ آمہ دے اندر غیر مری لطیف بدبودار نیگیٹو منفی انرجیاں ویوز شاواں لہراں ہوندیاں نے بدبودار، جہدی وجہ درود پاک دا نور لتھڑ جاندا، درود پاک دے نور تو انہاں نوں الگ کر کے خالص درود نوں اللہ رسول دی بارگاہ چ جا کے پیش کیتا جاندا کہ اللہ سنیا یا رسول اللہ فلاں نے تحفہ بھیجیا، تے درود السلام پڑھنے والے نوں حشر دے دن عرش دے سائے تلے رکھیا جائے گا، جس دن عرش تو سوا ہور کوئی سایہ نہیں ہوئے گا،
درود سلام پڑھنے والیاں نو جنت چ کثرت نال حوراں دتیاں جان گیاں 3 دن تک فرشتے دا گناہ نہیں لکھتے مرن تو پہلے ان جنت دا مقام محل دکھاتا جائے گا وہ جنت نو وسیع کرتا جائے گا کیونکہ درود سلام جنت دا رستہ ہے درود سلام پڑھنے والے دی جان مال اولاد ملنے والے اس پڑوس دے اندر دیاں برکتاں جاری ہو جاندیاں وہ نسلاں 'ਚ برکتاں جاری رہندیاں اس علاقے نوں وہ وجہ نال فضا درود پاک دے نور دی وجہ نال سکین کرتا جاندا وہ توجہات نال علاقے دیاں فضاواں اور چیزاں نوں سکین کیتا جاندا اور ہر جگہ اللہ والے موجود ہے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم نال اپنے اپنے علاقے ڈیوٹیاں سر انجام دے رہے ہیں تو درود سلام پڑھ کے جنوں بخشیا جائے میرا اللہ سنو دی بخشش فرما دیندا درود سلام پڑھنے والیاں نوں عاشقاں دی اولیاء اللہ دی جماعت 'ਚ لکھ لتا جاندا عشق نگر 'ਚ داخل کر لتا جاندا جتھے جان دا ایکو ہی دروازہ دشمناں تے اونوں کامیابیاں دتی جاندی کوئی دشمن درود سلام پڑھنے والے تے غالب نہیں آ سکدا انہوں ہر خیر فتوحات دیاں چابیاں عطا کیتیاں جاندیاں ہر شر نوں اس تو دور کرتا جاندا درود سلام دے ایمان دی گواہی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم خود دین گے درود سلام دا نور اندر دے گناہاں نوں جلا دیندا بڑے بڑے جابراں دی گردناں دے اگے جھک جاندیاں یہ وہ کاروبار ہے درود سلام کہ جس نفع ہی نفع گھاٹے دا کوئی سودا نہیں درود سلام پڑھنا سچے سنی ہونے دی علامت ہے تے درود سلام کثرت نال پڑھنے والے نوں جدوں دا انتقال ہوئے گا تو قبر جائے گا تو قبر دی مٹی وہ کفن اور جسم کو نقصان نہیں پہنچا سکتے بقول شاعر کے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا تو کثرت درود سلام پڑھنے والے دی آپ صلی اللہ علیہ وسلم براہ راست مدد فرماؤندے رہے حراماں نوں خواب 'ਚ اپنا دیدار کراؤندے رہندے خاصاں نوں مراقبے اندر دیدار کراؤندے رہندے خاص الخاصاں نوں کھلیاں اکھاں نال اپنا دیدار کراؤندے رہندے نے قول بدیع دے حدیث پاک لکھی ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے کہ جہدے کول میرا ذکر ہوئے اور انہیں میرے تے درود نہ پڑھیا وہ بدبخت ہے قول بدیع دے اندر لکھیا کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جہدے کول میرا ذکر ہوئے اور انہیں میرے تے درود نہ پڑھیا ہوئے وہ دوزخ جائے گا قول بدیع دے اندر حدیث پاک لکھی ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جفایا کہ میرا کسی بندے دے کوئی ذکر ہوئے اور میرے تے درود نہ پڑھے قول بدیع اور بخاری شریف دے اندر حدیث پاک ہے کہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانے کہ ایک دفعہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم ممبر تے جلوہ افروز سے گئے جلوہ افروز ہوئے جو پہلی سیڑھی تے آپ چڑھے تے آپ نے فرمایا کہ آمین اسی طرح دوسری اور تیسری سیڑھی تے بھی آمین کیا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے عرض کی کہ یا رسول اللہ ساڑھے ماں باپ جناب تے قربان ہون تے آپ نے ہر ممبر تے قدم رکھ دیا ہوئے آمین کیا یہ کی حکمت ہے دی تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جو پہلی سیڑھی تے چڑھے تے جبرائیل علیہ السلام حاضر ہوئے اور انہوں نے منو آکھیا کہ بدبخت اور شخص جنہیں رمضان مبارک نو پایا تے پھر رمضان نکل گیا اور بخشیا نہ گیا تے میں آکھیا آمین تے جب دوسری سیڑھی تے قدم رکھیا تے انہوں نے دعا کیتی کہ بدبخت اور شخص جنہیں اپنی زندگی وچ والدین نو پایا یا انہوں جو کسی ایک نو پایا اور انہوں دی خدمت کر کے جنت 'ਚ نہیں پہنچیا تے میں پھر آکھیا تیجا قدم جو رکھیا تے انہوں آکھیا کہ بدبخت اور شخص جنہیں جہدے کول آپ صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک ہوئے اور انہیں آپ تے درود نہ پڑھیا تے میں پھر آکھیا آمین
نزہۃ المجالس نے ایک واقعہ لکھیا کہ ایک شخص دا پیشاب بند ہو گیا، انہیں بڑے علاج معالجے کرائے، بڑی تکلیف ہوئی اور تکلیف ہوئے اس مرضی انہوں نے آرام نہ آیا۔ ایک دن انہیں خواب دے وچ حضرت شیخ شہاب الدین بن ارسلان نو دیکھیا، انہوں دی زیارت کیتی تو انہوں دی خدمت دے وچ اپنی تکلیف دا عرض کیتا تو انہوں نے آکھیا کہ اللہ دے بندیا تیرے آگے مجالت تیرے کول ہے، درود پاک پڑھیا کر، اللہ سونا شفا دے گا۔ جب وہ جاگیا انہیں درود پاک پڑھنا شروع کرتا تو اللہ سونے نے انہوں شفا دیتی۔ آج دی ساری گفتگو اور تعلیمات دا مختصر خلاصہ ہے کہ سانو چاہیے دن رات زیادہ تو زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھ کے دنیا جہان دیاں برکتاں کامیابیاں حاصل کر لئیے۔ اج موقع ہے، گزریا وقت آنا نہیں، گیا وقت آنا نہیں، آن والا اعتبار نہیں، تو موجودہ سا لمحہ قیمتی ہے تو سانو چاہیے انہوں غنیمت جانی ہے، دل دی گہرائیاں جو پڑھی ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سید یا حبیب اللہ۔ درود پاک وہی نفع دندا ہے جڑا انسان من اپنے دیدار دی دولت اس زمانے پہ کبرا دائمی عطا فرما۔ نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں افلاطونیاں گمراہ 72 جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی بابیاں دے شر تو بچا، انہاں دے قریب منصوبہ ناکام فرما۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی سب حوث وما علینا الا البلاغ۔